لاہور پریس کلب وچ سابق صدر لاہور پریس کلب اعظم چوہدری ہوراں دی سالگرہ منائی گئی۔ سالگرہ وچ صدر لاہور پریس کلب ارشد انصاری، سیکرٹری جنرل PFUJ Rana عظیم، سینئر صحافی رہنما نعیم حنیف، شہزاد بٹ، ندیم رضا تے قاضی طارق ہوراں دے نال نال صدر ایمرا آصف بٹ ہوراں نے وی رلت کیتی۔ ایس موقعے تے تمام صحافی آگوآں نے اعظم چوہدری ہوراں نوں جنم دن دیاں ودھائیاں دتیاں تے بطور صحافی اوہناں دی خدمات نوں صحافی برادری دا اثاثہ قرار دتا۔ ایس موقعے تے صحافی رہنماواں دا آکھنا سی کہ اعظم چوہدری ہوراں نے صحافیاں دی فلاح واسطے ناقابل فراموش کارنامے انجام دتے نیں تے جوائنٹ ایکشن کمیٹی دے پلیٹ فارم تے تمام صحافی تنظیماں نوں اکٹھا کر لینا اعظم چوہدری ورگے دور اندیش لیڈر the ہی کم سی۔ ایس موقعے تے تمام صحافی رہنماواں نے صحافی کارکناں دے حقوق لئی اپنیاں کوششاں جاری رکھن دے عزم دا وی اظہار کیتا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔